اللهم بارك على محمد وعلى
رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، آواز
دشمن بن جان گے جدو تسی کہنا ربنا اللہ اپنے تے اپنے گھر والے بھی کہیں گے نکل جا چلا جا اور تو رب نو کلا مالک ماندا پیا ہے اس خالق الملک نو اس رب العالمین نو مشکل کشا ماندا ہے جدو تسی کہنا ربنا اللہ بڑے بڑے ظلم کیتے جان گے کوڑے برسائے جان گے سوڑیاں تے لٹکایا جائے گا جیلاں دے اندر ڈال دیتا جائے گا ہتھاں دے اندر ہتھکڑیاں لگا دیتیاں جان گیاں پابندے سلاسل کر دیتا جائے گا پوری پوری زندگی واسطے جیلاں دے اندر ڈال دیتا جائے گا جدوں تسی کہنا ربنا اللہ ساڈا رب اللہ بڑے بڑے دکھ تے تکلیفاں آونیاں نے حضرات اس بات کا اعلان کرنا ہے رب العالمین دے محبوب پیغمبر نے اپنی زبان تو ارشاد فرمایا کیڑی زبان جن دے بارے رب العالمین اعلان فرما رہے ہیں رب العالمین دا قرآن جے 27واں سے 12 سورت دا نام سورت النجم ہے رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ محبوب پیغمبر دی زبان تے رب العالمین وحی کر دینے محبوب پیغمبر پھر بول دینے پھر میں کیوں نہ کہندا جاواں جن دے لباں اُتے رب بولدا سی جن دے لباں اُتے رب بولدا سی او تا رحمتاں موتی رولدا سی کائنات دا بن کے امام آیا کائنات دا کلا امام آیا جن دے حسن تے رب بھی ناز کرے اون دے نال کیڑا پرواز کرے اے میرا محبوب پیغمبر نبی علیہ السلام نے انج صفا دی پہاڑی تے چڑھ کے اعلان کیتا 40 سال دی زندگی اپنے لوگاں دے اندر گزاری مکے دے اندر گزاری بڑے بڑے نبی علیہ السلام دے نال محبت کرنے والے نبی علیہ السلام دے نال پیار کرنے والے نبی علیہ السلام نے سب نو دعوت دیتی اے میرے چچا تسی بھی آ جاؤ اے میرے دوست تم بھی آ جاؤ فردن فردن سب نبی علیہ السلام نے دعوت دیتی آپ صفا دی پہاڑی تے چڑھ کے کہنے لگے مکے والو میں تہاڈے اندر 40 سال دی زندگی گزاری ہے 40 سال دا عرصہ گزاریا ہے تسی مینوں کنج دا پایا میرا کردار کیویں دا ہے سب نے یک زبان ہو گیا کہ ما جربنا علیکا الا صدقا امینا نبی علیہ السلام نے کیا میرا کردار کیویں دا پایا ہے مینوں تسی کنج دا جج کیتا ہے سب نے کیا ہے محمد صلی اللہ علیہ وسلم تیرے ورگا سی ایماندار نہیں ویکھیا تیرے ورگا سی حیا والا نہیں ویکھیا تیرے ورگا سی دیندار نہیں ویکھیا بڑی عزت احترام کرنے والا ہے تو بڑا امانتدار ہے بڑا اچھا ہے جب نبی علیہ السلام نے ساری گلاں سن لیاں پھر محبوب پیغمبر نے کیا ہن میری دعوت سنو میری پکار سنو میری حضرات جڑی دعوت ہے سنو نبی علیہ السلام نے صفا دی پہاڑی تے چڑھ کے اعلان کیتا قولوا لا الہ الا اللہ تفلحوا وتملکوا العرب والعجم اے مکے والو کہو اللہ ایک ہے کہو وہی مشکل کشا ہے کہو وہی حاجت روا ہے وہی بگڑیاں بنانے والا ہے وہی رازق ہے وہی داتا ہے جب نبی علیہ السلام نے اعلان کیتا حضرات آجے کوئی بھی نہیں اٹھیا نبی علیہ السلام دا اپنا چاچا اٹھ پیا اٹھ کے کہنے لگا تبا لک یا محمد نعوذ باللہ نبی علیہ السلام نو کہنے لگا اے محمد اس واسطے بلایا سیا کہ ساڈے رباں دی توہین کرے اس واسطے بلایا سیا اس ذات لات مناتی توہین کرے تنوں اس واسطے بلایا سیا کہ تو حبل دی حضرات توہین کرے نبی علیہ السلام نو کہنے لگا تیرے تو بھی ہاتھ ٹوٹ جان نبی علیہ السلام بڑے پریشان ہوئے
پریشان نہیں ہونا، گھبرانا نہیں ہے، ڈرنا نہیں ہے. تو میرے دین دا کم کر، میں تیری حفاظت آپ کراں گا، میں تیری عزت آپ رکھاں گا، تیری لاج میں آپ رکھاں گا. رب العالمین نے کیا بولا، تیرے تو بھی ہاتھ ٹوٹ جان، تیرا مال تباہ ہو جائے، تیرا مال برباد ہو جائے. رب العالمین نے قرآن نازل کر دیتا. حضرات نبی علیہ السلام دا جرم کیے، نبی علیہ السلام دی دعوت کیے، نبی علیہ السلام نے کیڑی غلطی کر کے جڑے نے اپنے بھی مخالف ہو گئے، بیگانے بھی مخالف ہو گئے. نبی علیہ السلام نے صفا دی پہاڑی تے چڑھ کے اس بات دا اعلان کیتا، قولوا لا الہ الا اللہ تفلحوا وتملکوا العرب والعجم. اے مکے والو، رب العالمین نو اعلان مان لو. جدوں مکے والے نے انکار کر دیتا، نبی علیہ السلام چلتے چلتے طائف دی وادی دے اندر چلے گئے. طائف دی وادی دے اندر جا کے نبی علیہ السلام نے اوتھے دعوت دا آغاز کیتا. لوگاں نو دعوت دین لگ پے کہ میری گل سنو، رب العالمین نو اعلان مان لو، الہ تے منات دی عبادت کرنا چھڑ دیو، اے عزا تے حبل نو پوجنا چھڑ دیو. جدوں انہاں نبی علیہ السلام دی دعوت سنی، حضرات او بھی ظلم کرن تے کول گئے. انہاں نبی علیہ السلام تے پتھر برسائے، نبی علیہ السلام نو ماریا، نبی علیہ السلام نو لہو لہان کر دیتا. تیرا میرا محبوب پیغمبر دین واسطے، اسلام واسطے حضرات مارا پیا کھا رہے. کیڑا محبوب پیغمبر جس نے قیامت دے دن اپنے نفس دی حضرات آواز نہیں لگانی، جبکہ سارے ہوتے آواز لگا رہے ہوں گے، رب نفسی رب نفسی. اے اللہ جے ساڈی جان نو بخش دیو، اج مینوں معاف فرما دیو. حضرات نبی علیہ السلام اوتھے بھی اس بات دا اعلان کرن گے، رب امتی رب امتی. اے اللہ میری امت نو بخش دیو، اے اللہ میری امت کو معاف فرما دیو. اے ہو گئی امت جڑی پتھر برسا رہی ہے. نبی علیہ السلام تے ظلم دا آغاز ہویا. اج تو پیچھے چلے جاؤ حضرات، پچھلیاں تاریخاں دے اندر حضرت جناب موسیٰ علیہ السلام، رب العالمین دے کلیم نے آپ علیہ السلام دے آن تو پہلو حضرت موسیٰ علیہ السلام جڑے سن، نبی علیہ السلام فرماندے نے کہ موسیٰ پیغمبر رب العالمین دے کلیم سن، کلیم اللہ سن. پہاڑ دے اتے جا کے رب العالمین دے نال ڈائریکٹ گلاں کردے، ہم کلام ہوندے موسیٰ کلیم اللہ. حضرات فرعون نے جیڑا ہے انہیں کیا دن بر دن میرا جڑا سکہ ہے وہ کھوٹا ہوئی جا رہا ہے. اے موسیٰ جڑا ہے دن بر دن اپنی تبلیغ نو زیادہ کری جا رہا ہے، لوگ ایمان لے کے آ رہے ہیں موسیٰ دے رب تے. اے فرعون نو بڑا غصہ آیا، انہیں کہے کہ میری سلطنت جاندی رہے گی. حضرات فرعون نے کی کیتا، انہیں اپنے علاقے دے جادوگراں نو بلایا. جادوگراں نو بلا کے کہندا موسیٰ جڑا ہے بڑا بڑا جادوگر ہے، اون دے کول جادو بخانا ہے. حضرات نبی علیہ السلام نے فرمایا کہ حضرت موسیٰ علیہ السلام پہلو کلے سان نبی، پھر اللہ تعالیٰ نے حضرت موسیٰ دے بھائی ہارون نو نبوت عطا کر دیتی. جڑا فرعون ہور پریشان ہو گیا، کہنے لگا کہ تے ایک موسیٰ نے سی مان ہوندے نال ہارون بھی مل گیا ہے. حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام اپنی دعوت نو اپنی تبلیغ نو بڑھاندے جا رہے ہیں. اے فرعون جڑا ہے انہوں بڑی اس گل دی آواز آ رہی ہے کہ رب العالمین دا دین اس دنیا دے اندر اتے نافذ ہو رہا ہے. حضرات حضرت موسیٰ علیہ السلام نو چیلنج کر دیتا، انہیں اپنے بھی جادوگر بلا لے. جدو جادوگر بلائے حضرت موسیٰ علیہ السلام نو بھی بلا لیا گیا. حضرت موسیٰ بھی آ گئے، جادوگر بھی آ گئے، فرعون بھی آ گیا، سارے اکٹھے ہو گئے، مجلس لگ گئی. اے موسیٰ علیہ السلام نو کہنے لگے چل موسیٰ اپنے جادو دا آغاز کر. حضرت موسیٰ علیہ السلام کہنے نہیں میں جادوگر نہیں ہاں، میں اللہ دا نبی ہاں. اس واسطے تسی جڑا اپنا آغاز کرو. جڑے جادوگر فرعون نے بلائے نے انہاں چھوٹیاں چھوٹیاں رسیاں زمین تے سٹیاں، جدوں رسیاں زمین تے سٹیاں سپ بن گئے. حضرت موسیٰ علیہ السلام ڈرن لگ پے، گھبران لگ پے کہ اے اللہ انہاں رسیاں سٹیاں نے تے سپ بن گئے نے. رب العالمین نے کیا موسیٰ پریشان نہیں ہونا، ڈرنا نہیں ہے، جڑا تیرے ہاتھ دے اندر ہاتھ ہے تو ہی زمین تے سٹ دے. حضرت موسیٰ
ہن چمڑیاں تے اتر سکدیاں نے لیکن رب العالمین دے دین تو نہیں پھر سکدے. رب العالمین دی یکتائی دا اعلان کردے رہاں گے. حضرت موسیٰ علیہ السلام نے جد اعلان کیتا اے جڑے لوگ نے ایمان لے کے آ گئے رب العالمین نے اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا پکیا ہو جانا ہے. جدو رب العالمین نو مشکل کشا کہہ لینا پھر پکیا ہو جانا ہے. متزلزل نہیں ہونا حضرات پھر نہیں جانا اپنی باتوں ہٹ نہیں جانا. رب العالمین نو جدو الہ مان لینا ہے رب العالمین تو علاوہ کسی نو الہ نہیں کہنا. جدو رب العالمین نو الہ مان لینا ہے رب العالمین تو علاوہ کسی نو مشکل کشا نہیں کہنا. جدو رب العالمین نو الہ مان لینا ہے پھر اولادا بھی رب العالمین دے کولوں منگنیاں نے. جدو رب العالمین نو الہ کہہ لینا ہے پھر اپنی پریشانیاں دا حل بھی رب العالمین دے کولوں کروانا ہے. جدو رب العالمین نو الہ کہہ لینا ہے پھر اپنے دکھ دا اظہار بھی رب العالمین دے اگے کرنا ہے. جدو رب العالمین نو الہ کہہ لینا ہے پھر دلوں بھی تسلیم کرنا ہے کہ اے رب العالمین دی اگر پریشانیاں بھی آ گئیاں دکھ بھی آ جان تکلیفاں بھی آ جان اسی تیرے اس دین دے پکے ہاں. ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. جدو تسی اس بات دے پکے ہو جاؤ گے ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا. رب العالمین اس بات دا اعلان کر رہے ہیں جدو تسی میری توحید پہ پکے ہو جاؤ گے پھر تانوں کوئی ڈر نہیں ہے خوف نہیں ہے. الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. بلکہ تہاڈے واسطے جنت ہے. حضرات اے تے ایک ملک دا بادشاہ جڑا ہی نبی علیہ السلام دے خلاف ہویا اور میں تہانوں ایک اور نبی نال ملاقات کراواں. اے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے جد الانبیاء جد نے نبی علیہ السلام جنہ بھی نسل جو ہے حضرت جناب ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام دے جڑے باپ نے انہاں اپنے گھر دے اندر توحید دا اعلان کیتا. حضرات باپ بھی کافر باپ جڑا نبی دا رب العالمین نو نہیں ماندا رب العالمین نو الہ نہیں ماندا مشکل کشا نہیں ماندا. ایندا جڑا رب ہے اینے نمرود نو منیا ہے نمرود نو اپنا رب پیا کہندا ہے. حضرت ابراہیم علیہ السلام چھوٹی جی عمر ہے بن دیکھی نے کہ سورج نکل آیا سوچن لگ پے شاید کہ اے رب ہے. رات دا وقت ہویا سورج غروب ہو گیا. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے جیڑا غروب ہو جائے اور رب نہیں ہوندا جیڑا غروب ہو جائے مشکل کشا نہیں ہوندا جیڑا ڈوب جائے مشکل کشا نہیں جے ہوندا. حضرت جناب ابراہیم علیہ السلام نے کہا چلو رات آ گئی ہے چاند نظر آ گیا چاند آ گیا نظر شاید کہ اے رب ہوے. پھر کہنے لگے صبح ہوئی تھی جدوں چاند بھی غائب ہو گیا کہنے لگے اے بھی رب نہیں اے بھی رب نہیں ہے. پھر کہنے لگے شاید ستارے رب نے رات نو جڑے ستارے چمکے صبح ہوئی ستارے بھی غائب ہو گئے. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے نہیں اے بھی رب نہیں ہو سکدا. صبح ہوئی اپنے باپ نے پوچھا ابا جی تہاڈا تے میرا مشکل کشا کون؟ باپ کہنے لگا پتر میرا رب تے تیرا رب نمرود ہے. کیڑا نمرود؟ وہ جڑا ملک دا بادشاہ ہے وقت دا بادشاہ ہے. حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے نہیں وہ مشکل کشا نہیں ہو سکتا. ویلا ننگدا گیا. حضرت ابراہیم علیہ السلام دا باپ آدر جیڑا ہے ایک گھر دے اندر بت تیار کردا ہے بت بناوندا ہے بنا کے پھر لوکاں نوں ویچدا ہے. آ جڑا بت ہے مشکلاں آسان کردا ہے جڑا آ بت ہے اولاد دیندا ہے جڑا آ بت ہے بادشاہ بندا ہے. حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے ابا کر دے لے تیرا علاج کر لینا. حضرت ابراہیم علیہ السلام دے والد نے اے بت دے دتے کہ جا ابراہیم جا کے بیچ کے آ ہن تو بڑا ہو گیا میرے نال کم کریا کر کاروبار کریا کر
توہین پیا کرتا ہے. حضرت ابراہیم علیہ السلام آوازاں لگا رہے نے لوگوں اپنے رب لے لو جیڑے سن دے نہیں جے, اپنے رب لے لو جیڑے مشکلاں آسان نہیں جے کر دے, اپنے رب لے لو جیڑے اولاداں نہیں جے دے سکدے. اے لوگ بجے بجے باہر آئے, انہاں کہا ابراہیم تو کیڑی قیامت برپا کر دیتی ہے, ساڈے رباں دی اینی توہین پیا کرنا ہے. حضرت ابراہیم علیہ السلام ظہر دا ٹائم ہویا, بڑی دوپہر بڑی گرمی ہے. حضرت ابراہیم علیہ السلام انہاں نوں نال لیا ندی دے کنارے چلے گئے, اوتھے جا کے بتاں نوں ڈوبے پہ دیندے نے پانی پی لو گرمی بڑی ہے. حضرات انہاں سارا معاجرہ ویکھیا, اے لوگ چلدے چلدے رات نوں حضرت ابراہیم علیہ السلام دے باپ دے کول آئے, آ کے کہنے لگے اوے آزر تیرے منڈے نے اج ساڈے رباں دی توہین کیتی ہے. باپ آزر کہنے لگا کی کر دیتا ہے, کہنے لگے نے رسیاں پا کے سارا دن ساڈے رباں نوں گلیاں دے اندر کھویا ہے, انہاں کو سیٹیا. باپ کہنے لگا اے کام چنگا نہیں سو کیتا. دن گزرتے گئے, قوم دے لوگ کہنے لگے ابراہیم انج کر جڑا ساڈا میلہ لگن لگا ساڈے نال آ چلیے. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے میں ابراہیمی ہاں, میں میلے تے نہیں جاندا, میں میلے تے نہیں جانا, میری طبیعت خراب ہے. حضرت ابراہیم علیہ السلام دی ساری قوم جڑی ہے میلے تے چلی گئی. حضرت ابراہیم علیہ السلام گھر آئے, انہاں نے گھروں آ کے کھواڑا لیا کے بت خانے پہنچ گئے. اوتھے مار مار کے کسے دی لت لا دتی, کسے دا نک لا دیتا, کسے دا کن لا دیتا, کسے دی باں لا دیتی. حضرات سارے بت زخمی کر کے جڑا کھواڑا وڈے رب دے موڈے دے اوپر تارا ہے. رات دا ٹائم ہویا, اے لوگ آئے, انہاں کیا جا کے ویکھیے تے صحیح بت خانے دے اندر جدوں گئے انہاں جا کے حالت ویکھی رباں نوں مار مار کے. حضرت ابراہیم علیہ السلام نے تباہی لائی ہے. باپ کہنے لگا تو اے ظلم کیوں کیتا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے اے ابا جان, جنہاں دی تسی عبادت کرتے ہو, جنہاں دی تسی پوجا کرتے ہو, جنہاں نوں تسی اپنا الہ مانتے ہو, اپنا مشکل کشا مانتے ہو, اے تے سندے بھی نہیں ہے, اے تے اولاداں بھی نہیں دے سکدے, اے تے بولدے بھی نہیں ہے. حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نوں بڑے حضرات احسن انداز نال کہہ رہے نے, اذ قال لابیہ یا بےعزتی کرن تو باز نہ آیا, تینوں میں مار مار کے زخم کر دیاں گا, تینوں میں کر دے اندروں کر دیاں گا. رب العالمین دے قرآن نے بڑا کمال نقشہ کیجئے ہے. آواز ہوندی ہے قال راغب انت عن آلہۃ یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک حضرت ابراہیم علیہ السلام دا باپ کہنے لگا اگر توحید بیان کرنی ہے پھر اپنا چلی بسترا چوک دے گھروں نس جا, گھروں کر دیتا. حضرت ابراہیم علیہ السلام گھروں نکلے نہ جا
ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਵੱਡੇ ਰੱਬ ਦੇ ਕੋਲ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਭ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਤੁਹਾਡਾ ਮਾਬੂਦ ਹੈ, ਪੁੱਤ ਹੈ, ਉਹਦੇ ਮੋਢੇ ਤੋਂ ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਮਿਲਿਆ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਤੁਹਾਡਾ ਅਗਰ ਮਿਲਦਾ ਤੇ ਮੈਂ ਕੁੱਤਾ ਨੂੰ ਅਗਰ ਜ਼ਖਮੀ ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਕਰਦਾ ਜੇ ਮੇਰੇ ਕੋਲ ਤੁਹਾਡਾ ਹੁੰਦਾ। ਤੁਹਾਡਾ ਤੁਹਾਡੇ ਵੱਡੇ ਰੱਬ ਕੋਲ ਮੇਰੇ ਤੋਂ ਕੀ ਪੁੱਛਦੇ ਹੋ? हजरत इब्राहिम अलैहिस्सलाम ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਨੇ ਇਬਰਾਹੀਮਾ ਤੂੰ ਹੀ ਜ਼ੁਲਮ ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਤੂੰ ਹੀ ਗੁਸਤਾਖ ਹੈ, ਤੇਰੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਵੀ ਮਸਵਾਕ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ਕਹਿਣ ਲੱਗੇ ਨਹੀਂ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਫਿਰ ਵੀ ਸ਼ੱਕ ਹੈ ਤੇ ਆਪਣੇ ਵੱਡੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਲਓ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਬਰਾਹੀਮ ਇਹ ਤਾਂ ਬੋਲਦਾ ਹੀ ਨਹੀਂ। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ਕਹਿਣ ਲੱਗੇ ਤਰਾ ਉੱਚੀ ਦੱਸੋ ਕੀ ਕਿਹਾ ਇਹ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਬਰਾਹੀਮ ਇਹ ਬੋਲਦਾ ਨਹੀਂ। फरमाया जे काने च गल कर लो, कहने इब्राहिम सुनदा नहीं। फरमाया जो पूछो तो सही होया की है? कहने लगे इब्राहिम जे वेदा भी नहीं। फरमाया तुम्हारी अकल ने काम करती, जदों ये सुनदा नहीं है, जदों ये वेंदा नहीं है, जदों ये बोलदा नहीं है। अपने जेड़े उनके बेटी भरा सन, जेड़े मां प्यो सन, जेड़े इबादत जिन्हां दी करदे सो, उन्हां ते जुल्म होया, तशद्दुद होया, उन्हां नूं नहीं बचा सकिया, तुहानू किंज बचाएगा? इन्हां क्या इब्राहिम तो है ही गुस्ताख है, इन्होंने अपनों जला लिया। हजरत इब्राहिम अलैहिस्सलाम नु अग दे अंदर सठंगियां तैयारियां कर लईयां। हजरत ने हजरत जनाबे इब्राहिम अलैहिस्सलाम जिन्हां ने रब्बुल आलमीन दी तौहीद नु बयान कीता, रब्बुल आलमीन दी यकताई नु बयान कीता। नबी अलैहिस्सलाम नु रब्बुल आलमीन ने इस बात का ऐलान कीता, ऐ मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ मेरे महबूब पैगंबर हजरत मूसा अलैहिस्सलाम आए, जदों उन्हां तौहीद दा ऐलान कीता, जदों उन्हां रब्बुल आलमीन दी तरफ बुलाया, उन्हां दे खिलाफ बादशाह हो गया, फिरौन उन्हां दे खिलाफ फौजां लेके चल गया। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने तौहीद दा ऐलान कीता, बाप की मुखालिफ हो गया, घरों कट दिता गया। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने जाके बादशाह दे नाल टक्कर ले लई। बादशाह ने अग दे अंदर सठन दा इरादा कर लिया, अग दे अंदर सट दिता। ऐ मेरे महबूब पैगंबर जदों तुसी तौहीद दा ऐलान करना है तुहाडे ते भी परेशानियां होणियां ने, जदों तुसी तौहीद दा ऐलान करना लोगों ने तुहाडे भी मुखालिफ हो जाना है। ऐ मेरे महबूब पैगंबर तुसी करना की है? रब्बुल आलमीन दा कुरान ऐलान फरमा रहा है, फस्बिर कमा सबरा उलुल अज़्म मिनर रुसुल वला तस्तजिल लहुम। हजरत इब्राहिम अलैहिस्सलाम के बाद महबूब पैगंबर को इस बात की तलकीन की जा रही है कि ऐ मेरे महबूब पैगंबर जो तुसी तौहीद दा ऐलान करना है तुहाडे ते जुल्म होने ने, तुसी डरना नहीं है, घबराना नहीं है, इस्तकामत इख्तियार करनी है। हजरत नबी अलैहिस्सलाम ने इस्तकामत इख्तियार की थी। घर के अंदर तशरीफ फरमाने मक्के के लोगों ने कुरैश के सरदारां ने मिलके लोगों दे नाल अपने कबीले दे जेड़े लोग ने उन्हां दे नाल नबी अलैहिस्सलाम नु कत्ल करन दा इरादा कर लिया। एक कहन लगा नबी अलैहिस्सलाम नु ऊंट दे पीछे बन के ऊंट नु दौड़ा दिता जाए, जख्मी होके आप ये दुनिया तो चला जाएगा। दूसरा बोलिया कहन लगा नबी अलैहिस्सलाम नु जेल दे अंदर सट दियो, इस मुहम्मद नु जेल दे अंदर बंद कर दियो। तीसरा बोलिया कहन लगा नहीं नहीं ये काम नहीं करना, इन्हू अल्लाह के अंदरों बाहर कर दियो, जला वतन कर दियो। चौथा कहन लगा नहीं ये भी काम नहीं करना। ए वे अबू साहब कहन लगा इंज करो, इंज नहीं जान छुटनी, नाउज़ बिल्लाह नबी अलैहिस्सलाम नु कत्ल ही कर दियो। कत्ल का इरादा कर लिया। रब्बुल आलमीन ने महबूब पैगंबर नु किया, ऐ मेरे महबूब पैगंबर मुड़ दे अंदर मिट्टी ले लो, सूरत यासीन पढ़ते जाओ ते मिट्टी इन्हां काफरां दी तरफ सट के ते तुसी रातों रात निकल जाओ। हजरत जनाबे अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला, फिर तो रज़ी अल्लाह ताला, अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु। केड़ा अबू बकर सिद्दीक है? हजरत नबी अलैहिस्सलाम दे बाद मुसल्ला इमामत दा ए जेड़ा है इमाम और वारिस हजरत सिद्दीक अकबर ने, जिन्हां दे बारे महबूब पैगंबर ने ऐलान फरमाया। महबूब पैगंबर ने कहा मेरी तबीयत खराब है, मुरू अबा बकरिन फलयुसल्ली बिन्नास, अबू बकर को कहो के नमाज करवा। ए ओ अबू बकर सिद्दीक है हजरत जिन्हें नबी अलैहिस्सलाम दे अशारे आबरू दे अपना माल अपनी जान नु कुर्बान कर दिता। ए ओ अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु ने इस तरह अल्हम्दुलिल्लाह सानू इस हदीस नु नबी अलैहिस्सलाम दा एक फरमान बड़े अच्छे तरीके दे नाल याद है ना।
من کنت مولا فہذا علی مولا، من کنت مولا فہذا علی مولا. جس طرح اسی نبی علیہ السلام دے اس فرمان نو یاد کیتا ہے نا، جن دے نال گل کر لو کہندا جی حضرت علی المرتضی شیر خدا نو نبی علیہ السلام نے مولا کہا ہے. من کنت مولا فہذا علی مولا. حضرات ناروال دی اس سرزمین دے اوتے اس گناہگار اس بات کا اعلان کر کے جا رہے ہیں کہ نبی علیہ السلام دے محبوب پیغمبر دے اس یار دے نال، نبی علیہ السلام دے اس سسر دے نال، نبی علیہ السلام دے یار غار حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال پیار کا اظہار کرو. جس طرح اس حدیث نو یاد کیتا ہے اس طرح ان الفاظ نو یاد کرو. مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر فلیصلی بالناس. اس حدیث نو یاد کرو، اس حدیث نو عام کرو. گلی گلی نگر نگر کریا کریا بستی بستی اگر چوک اور چوراہے دے اندر اس بات نو لکھوا دیتا جائے، اس بات نو واضح کر دیتا جائے کہ جس طرح حضرت علی المرتضی شیر خدا دا مقام ہے، ایسے طرح ہی حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مقام ہے. حضرات کون صدیق اکبر؟ نبی علیہ السلام نے مصلی امامت دا وارث حضرت صدیق اکبر نو قرار دیتا. کون صدیق اکبر؟ نبی علیہ السلام کی ذات خاطر بیت اللہ دے اندر مار کھانے والا سیدنا صدیق اکبر. کون صدیق اکبر؟ نبی علیہ السلام دے اشارہ آبرو تے اپنا گھر دا مال لٹانے والا صدیق اکبر. کون صدیق اکبر؟ نبی علیہ السلام نے کیا ہے صدیق ہجرت کر کے جانا ہے، فرمایا محبوب پیغمبر غلام حاضر ہے، محبوب پیغمبر سواریاں حاضر نے. نبی علیہ السلام دا ہے وہ یار صدیق اکبر. کون صدیق اکبر؟ خار دے اندر کالے ناغ دا ڈنگ کھانے والا صدیق اکبر. کون صدیق اکبر؟ نبی علیہ السلام تو بعد اس امت کو سنبھالنے والا صدیق اکبر. کون صدیق اکبر؟ قادیانیت کے خلاف جنگ کرنے والا صدیق اکبر. کون صدیق اکبر؟ نبی علیہ السلام دے ختم نبوت دے سب نالوں پہلو پہرا دینے والا صدیق اکبر. کون صدیق اکبر؟ حضرت علی المرتضی دا امام صدیق اکبر. کون صدیق اکبر؟ حضرت حسن و حسین دا امام صدیق اکبر. کون صدیق اکبر؟ حضرت ماجی فاطمہ الزہرا جنہ دے پیچھے حضرت جمعہ پڑھدیاں رہیاں اور صدیق اکبر جنہ کو خلیفۃ بلا فضل تسلیم کیتا اور صدیق اکبر. اس بات کا اعلان کر دینا چاہنا حضرت صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین کی ذات بارے، صحابہ کرام کی ذات بارے اپنی غلیظ زبانہ استعمال کرتے ہیں، صحابہ کرام کی ذات متعلق اپنے گندے ذہن استعمال کرتے ہیں، صحابہ کرام کی ذات کے متعلق اپنے قلم استعمال کرتے ہیں. رب العالمین کی قسم ہے کریا کریا بستی بستی نگری نگری اس بات کا اعلان کرنا، رب العالمین کی قسم ہے جب تک جسم کے اندر جان ہے، منہ کے اندر زبان ہے، سیدنا صدیق اکبر کا بھی دفاع ہوتا رہے گا، اہل بیت کا بھی احترام ہوتا رہے گا، اہل بیت کا بھی دفاع ہوتا رہے گا. سیدنا علی المرتضی شیر خدا دی حضرات آپ علیہ السلام دے اس یار اس چچا داد سیدنا علی المرتضی دی عزت کا بھی دفاع کرتے رہاں گے. او سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نے نام لیا. چلتے چلتے غار کے اندر پہنچ گئے. حضرت نبی علیہ السلام کا ساتھ دینے والا سیدنا صدیق اکبر نبی علیہ السلام کی ذات کے بعد نبی علیہ السلام کی ذات کا کر کے اپنے جسم دے اوپر ظلم کروانے والا سیدنا صدیق حضرت جناب سیدنا صدیق اکبر نے جب اعلان کیتا قالوا ربنا اللہ کہ ساڈا رب اللہ ہے. نبی علیہ السلام اس بات کا اعلان کرتے پئے. نبی علیہ السلام بیت اللہ کے اندر دعوت دے رہے ہیں لوگو آئیو رب العالمین نو اعلان مان لو، آئیو رب العالمین نو اپنا مشکل کشا مان لو. شاید نے بڑی کمال کر دیتی کہ میں صدقے نبوت کا اعلان کر کے محمد نے بونڈان دی کھکڑ ہلائی. یہودی عیسائی ایرانی قرآنی مکی ہاشمی چینی ہندی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے
نہیں پھردا اکو خدا دی خدائی اے وہی محمد جڑا کہندا لات کچھ نہیں جے کر سکدے منات کچھ نہیں جے کر سکدے اے اس ذات حبل کچھ نہیں جے کر سکدے نبی علیہ السلام اپنی دعوت دے رہے نے بیت اللہ دے اندر حضرات کافراں نے پکڑ لیا انہاں نے مار مار کے نبی علیہ السلام دے ظلم کیتا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اس بات کا پتہ چلیا ایک آنے والا آیا آ کے کہنے لگا صدیق تو اتنے اپنا کاروبار پیا کر میں تو اپنی تجارت پیا کر میں تیرے یار محمد نو بیت اللہ دے اندر مار پہ رہی ہے حضرت صدیق اکبر دوڑ دے نبی علیہ السلام دی خدمت دے اندر آئے آ کے انہوں نے کیا یارو کیوں مار دے ہو ایتا جرم کیے محمد ایک ہی گل کہندا ہے کہ اللہ کلا مشکل کشا جے اے او کلا حاجت روائے کیا اے ظلم ہے اے جرم ہے کہ تسی نبی علیہ السلام تے ظلم پہ کرتے ہو انہاں کیا محمد نو چھڈو جڑا حمیتی آیا اینو پڑھو حضرات انہاں لوگاں نے حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے ظلم کرنا شروع کر دیتا حضرت صدیق اکبر نو انہاں ماریا انہاں نے مار مار کے حضرت صدیق اکبر نو بے ہوش کر دیتا اے سن جناب سیدنا صدیق اکبر علماء دے کولوں حضرت سیدنا بلال دا واقعہ بھی سوندے رہندے ہو کس طرح امیہ نے ظلم کیتے ٹائم بہت مختصر ہے میں اپنی بات کو چاٹ کر کراں اپنی بات کو ختم کراں حضرت جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نے جب توحید کا اعلان کیتا نبی علیہ السلام نو کیا کہا محبوب پیغمبر میں کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنا میں تمہارا مریض بننا چاہنا امیہ نو پتہ چلا نے ظلم شروع کر دیتے تشدد شروع کر دیتے حضرت بلال نو انہا ماریا حضرت بلال دے کبھی حضرت جسم دے اکتے کنڈے لگا دیتے جاندے کبھی کولے وچھا کے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو لٹا دیتا جاندہ کبھی نوجوان نو کیا جاندہ بلال نو کوڑے مارے جا رہے ہیں لیکن بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ زبان دے اتوں ایک ہی الفاظ کہہ رہے ہیں احد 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 اللہ کلا الہائے اللہ کلا مشکل کشائے اللہ کلا حاجت کروائے اللہ کلا بگڑیاں بنانے والا ہے اللہ کلا داتا دے اللہ کلا اولادہ دینے والا ہے اللہ کلا مشکلہ آسان کرنے والا ہے حضرت جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جب اس بات کا اعلان کر رہے ہیں اور ظلم پہ کر دینے ظلم کر کے حضرت بلال نو اتنا بے ہوش کر دیتا حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ وہاں جس کو میہ دے ٹکڑے کر دیتے گئے حضرت جناب یاسر رضی اللہ تعالیٰ عنہ انہاں ظلم کر دیتا جاندہ نبی علیہ السلام کہندے اسبرو آل یاسر اے آل یاسر صبر کرو بڑے کمزور حضرات نبی علیہ السلام نے کیا رب العالمین نے اس بات کا اعلان کیتا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ جدو اعلان کر دینا رب العالمین کلے اللہ نے جدو رب اللہ دا اعلان کر لینا پھر ان دے استقامت اختیار کرنی ہے ان دے کار بند ہو
اللہ تخافوا ولا تحزنوا، اس تو بعد پھر تانوں کوئی ڈر نہیں ہوئے گا، تانوں کوئی خوف نہیں ہوئے گا، تانوں کسی قسم دا کوئی ڈر نہیں ہوئے گا، تے تانوں اس بدلے ملے گا کہ رب العالمین دی جنت ملے گی۔ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ کو دعا ہے جو سنے سنایا، اللہ تعالیٰ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد